جدو ماں تے باپ قبرستان ٹر جاون نا پھر قبرستان چو ڈر بھی نہیں لگدا. میرے ایک دوست میں کہنے لگے آسی صاحب جدو ماں پہ زندہ سن نا تے تکلیف تے دکھ ہونا تے کہنا امی دعا کرو ابو جی دعا کرو تکلیف آگئی دور ہو جانی. تے کہنے نے ہون کوئی مسئلہ بن جائے تے جدو قبرستان جاون نا تے ماں تے ابو دی قبر دے درمیان لیٹ جانا تے لیٹ کے کہنا امی تے ابو جی دکھ آگے کوئی دعا ہی کرو. کہتے ہیں اتنا میرا یقین پختہ امی تے ابو نو کہہ کے جے گھر نہیں آؤں تے میری تکلیفاں دور ہو جاندی ہیں. دنیا تے رہن تے پھر بھی رحمت دنیا تو ٹر جاواں تے پھر بھی رحمت. میرے آقا نے فرمایا جڑا جمعے والے دن ماں یا باپ دی قبر تے حاضری دے وے ایک نگاہ جڑی قبر نو ویکھ لینا نا اللہ اس ویکھن دا صدقہ پورے ہفتے دے صغیرہ گناہ معاف فرما دیندے. پتہ چلیا قبر چ بھی ٹر جاندے اولاد لی رحمت ہی رہندے نے. آر پہ کری رحمت اللہ علیہ فرما دے لیں باغاں دے آئے آئے بچے آئے اے ہری اللہ آئے توتا پھر دا ڈالی ڈالی اے جنہ باغاں دے آئے ٹر جان مالی پھر رب اونا